الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، بآواز بلند محبت سے پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ جے تو رب رسول دی حدید کرنی تے کسے ولی دے پیران دی خاک ہو جا ولی رکھدا نہیں کتے غیر کوئی ہو تے تمہیں غیر خیال تو پاک ہو جا جدو تو نجدی خیال تو پاک ہو جاویں گا وہابیاں دیوبندیاں والے بے ادبی والے گستاخی والے خیال تو پاک ہو جاویں گا پھر ملے گا تینوں محبوب تیرا پہلے وانگ رجھڑے چاک ہو جاگے کہ جانے دیوانے یار تائی ہو ذرا خوف نہ رکھ بے باک ہو جا دوستو بزرگوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمت اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد
آج زانا فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لا دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے۔ عزیز دوستو اس خطبہ جمعۃ المبارک دے موقع تے آپ احباب دے سامنے جس مبارک موضوع تے بیان کرنا ہے اس دا عنوان ہے سیرت سیدنا ابو العرب امیر ملت حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب 1830 عیسوی دے اندر علی پور سیداں دے اندر پیدا ہوئے نے۔ یہ جگہ پسرور تو 9 میل دے فاصلے تے ضلع سیالکوٹ دے اندر واقع ہے۔ آپ دے پیدا ہون تو ایک مہینہ پہلے آپ دے گاؤں دے اندر ایک مجذوب بزرگ لوگاں دے اندر ایک صدا بلند فرماندے نے اور اپنے مٹھی دے اندر خاک لے کے لوگاں دے ہتھاں دے اندر دیندے جاندے نے اور مجذوب بزرگ کہندے جاندے نے اے لوگو اے دنیا والیو تانوں مبارک ہوئے تانوں خوشخبری ہوئے اس سیالکوٹ دی سرزمین تے ایک مسیحا طریقت صاحب شریعت شریف لیاون والا ہوئے اللہ اکبر کبیرہ اور اس مجذوب بزرگ دی مٹھی دے اندر جڑی مٹی ہوندی ہے جنہ لوگاں دی ہتھیلی دی مٹی جاندی ہے ایک عجیب خوشبو دی مہک پیدا ہو جاندی ہے۔ چند ہی دن گزرے اس واقعے نو حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دی ولادت باسعادت ہو جاندی ضلع سیالکوٹ دے اندر۔ اللہ اکبر کبیرہ آپ دے والد گرامی حضرت سید کریم شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے اپنے بیٹے دا نام جماعت علی رکھیا اور خود ہی جماعت علی دی وجہ تسمیہ بیان فرماندے نے۔ آپ دے والد گرامی فرماندے نے فرمایا کسے بھی فرد نو تساں جماعت بندیاں نہیں دیکھیا مگر آپ فرماندے نے میں تانوں خوشخبری دینا وا میرا لخت جگر جماعت علی شاہ ایک دن ایسا وقت میرے لخت جگر تے آوے گا کہ بے شمار لوگ اس میرے بیٹے دے ہاتھ تے مرید ہون گے۔ اللہ اکبر کبیرہ فرمایا بے حساب لوگاں دی جماعت دا میرا بچہ راہبر تے رہنما بنے گا۔ اس بچے دے وسیلے دے نال فرمایا کئیاں لوگاں نو راہ ہدایت نصیب ہوے گی صراط مستقیم والے سیدھے راستے پہ چل کے داخل الجنہ فرمایا جنت کے اندر داخل ہو جان گے۔
اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ او خدا دے بندیا کیونکہ میں آج تواڈے سامنے آپ دی سیرت مبارک پیش کرنی ہے تے سیرت کہندے نے عادات نو چال چلن نو سونیاں صفتاں نو جیڑیاں کہ اللہ دے پیاریاں دے اندر پائیاں جاندیاں نے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ آپ دی کیونکہ عادات مبارک رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے نال جا ملدیاں سن آپ 5 وقت دے نمازی سن اللہ دے قرآن دے نال محبت کرن والے سن اللہ دے قرآن دی تلاوت فرمان والے سن اور غیرت مند سیدزادہ سی غیرت دین اسلام دی غیرت دا جذبہ حضرت سید کریم شاہ صاحب نے اپنے بیٹے دے اندر کٹ کے بھریا ہویا سی خود پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماتے ہیں فرمایا جڑا سید ہے فرمایا کسے دنیا دار تو ڈردا نہیں دین اسلام دی گل کر دے ناوے تو فرمایا جڑا ڈردا وے حق دی گل نہیں کردا فرمایا او سید ہی نہیں اللہ اکبر کبیرہ با حوالہ گل پیا کارنامہ میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے تاریخ اچ شریف دے بزرگاں دی اس دے صفحہ نمبر 456 تے اے حوالہ موجود ہے با حوالہ گل پیا کرنا ذرا بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ میرے حضرت سید پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دی بارگاہ دے اندر ایک شاہی گھرانے دی عورت پیر جماعت علی شاہ صاحب دی بارگاہ دے اندر حاضر ہوئی ادھی آستین والا لباس اس عورت نے پہنے ہویا ادھے بازو اس عورت دے ننگے نظر آ رہے نے جدو حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے دیکھا آپ سرکار ناراض ہو گئے آپ غصے دے اندر آ گئے جاہو جلال دے اندر آ گئے سیدزادہ سی غیرت مند سی آپ فرما دے نے تو کس حالت دے وچ جماعت علی شاہ دے سامنے آ گئی ہیں کیا تیرے اندر حیات غیرت کوئی نہیں اللہ اکبر کبیرہ حضرت جماعت علی شاہ صاحب فرماندے نے فرمایا کیا تینوں ایک بالش کپڑا نصیب نہیں ہویا تاکہ تو اپنے بازواں دا پردہ کر سکے اپنے جسم نو غیر مردہ تو چھپا سکے جدو عورت نے حضرت جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے غیرت بھرے جملے سنے عورت کپ کپی تاری ہو جاندی ہے آپ فرما دے نے عورتاں واسطے جسم نو ننگا کرنا فرمایا حرام ہے فرمایا ادھے بازو پہنے اور بازو ننگے کرنا فرمایا اے عورتاں واسطے حرام ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان علی شان میں فرمایا لا يدخل الجنت دیوس فرمایا بے غیرت بندے تے جنت حرام ہے انہیں جنت دی خوشبو بھی نہیں سونی حضور پاک سرکار نے ارشاد فرمایا عورتاں ہون گیاں کپڑے پا کے ننگیاں ہون گیاں فرمایا انہاں جنت دی خوشبو بھی نہیں سونی اللہ اکبر کبیرہ اج دے ترقی یافتہ ملا جڑے نے کہندے نے
عورتوں میں ہر شعبے دے اندر شرکت کرنی چاہیے، مردوں دے نال شانہ بشانہ چلنا چاہیے۔ اگر مردوں دے نال شانہ بشانہ چلے گی تو ترقی کرے گی۔ ایسے جو ملا ہوتے ہیں نا وہ غیروں کے ریالوں پر پلنے والے ہوتے ہیں، غیروں کے ٹکڑوں پر چلنے والے ہوتے ہیں، ان کے سامنے جھکنے والے ہوتے ہیں، ان کے آگے بکنے والے ہوتے ہیں۔ اسی لیے غیروں کی، کافروں کی، انگریزوں کی، یہود و نصارہ کی بولی بولتے نظر آتے ہیں۔ اگر حضور علیہ السلام کے مبارک ٹکڑوں پر پلتے تو نظام مصطفیٰ کی بات کرتے، عورتوں کے پردے کی بات کرتے، عورتوں کو گھر میں بٹھانے کی بات کرتے، کیونکہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ فرماتی ہے میرا جنازہ بھی رات کے وقت اٹھایا جاوے، میرے کفن پر بھی کسی غیر محرم کی نگاہ نہ پڑ جائے۔ میں اس دین کی بات کر رہا ہوں۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ تو ایسے ملا جو ہے ان سے بچ کر رہنا چاہیے۔ سید اکبر آبادی سرکار فرما دینے ایسے ملاؤں کو جواب دیتے ہوئے سید پاک فرماتے ہیں اے طائر اللہ اس رزق سے موت اچھی جس سے آتی ہو پرواز میں کوتاہی۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار اس عورت نو فرماندے نے فرمایا اس لباس دے وچ اگر تو نماز پڑھے گی وہ بھی خلاف سنت ہوئے گی۔ فرمایا بازو پہن کے نماز پڑھیں گی تیری نماز بھی نہیں ہوئے گی، نماز بھی مکروہ تحریم بھی ہوئے گی۔ تو پھر جماعت علی شاہ صاحب مردوں دے بارے بھی مسئلہ بیان فرماتے ہیں کوئی بھی مرد ننگا بازو کر کے فرمایا اگر نماز پڑھے تو فرمایا اس کی نماز بھی مکروہ تحریمی ہوگی، جس کا مطلب ہے واجب الاعادہ دوبارہ نماز پڑھی جائے۔ اہلا وسہلا مرحبا عزیزم حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نو فرنگیاں دے نال یہود و نصارا دے نال انگریزاں دے نال آپ سرکار کوئی محبت والا ایک لفظ بھی آپ سرکار انہاں دے بارے استعمال نہیں سن کرتے، نہیں سن بولتے، انہاں دے بارے آپ سرکار نفرت ہی رکھتے سن اور مریداں نو نفرت ہی طرف دیندے سن۔ اللہ اکبر کبیر، اللہ اکبر کبیر۔ فرماندے ہوندے سن اپنی تیاں بہناں نو انگریزاں دے یہود و نصارا دے نقشے قدم تے نہ چلاؤ، اگر اپنی بیٹیاں نو کسے دے نقشے قدم تے چلانا جے تو سیدہ فاطمہ الزہرا دے نقشے قدم تے چلایا تے بیٹیاں نو فرمایا مولا علی مشکل کشا ولایت دا بادشاہ انہاں دے نقشے قدم تے چلایا جے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ لے پھر گل میدان چاہیے سنا دینا، میرے ہاتھ کے اندر کتاب ہے مفتی اعظم استقامت و کرامت سیدی اعلی حضرت امام اہل سنت سنیا دا امام، ذرا بول سبحان اللہ۔ امام احمد رضا دے لخت جگر دی کتاب ہے مولانا رضا علی خان رحمت اللہ تعالی علیہ۔ اس کتاب دے صفحہ نمبر 245 تے حوالہ موجود ہے، جیڑی گل ہن تواڈے سامنے بیان کرن لگا ہوں۔
کہ پیر جماعت علی شاہ صاحب کڈے شرع دے پابند سن، استقامت آپ سرکار پہاڑ سن، غیرت دے پہاڑ سن، ذرا بول سبحان اللہ۔ تحریک پاکستان آل انڈیا سنی کانفرنس جد منعقد ہوئی تو ہندوستان دے بے شمار اکابرین علماء کرام مشائخ الزام اس محفل دے اندر جلوہ گر ہوئے، حتیٰ کہ اس کانفرنس دے اندر سید اعلی حضرت سرکار دے لخت جگر مفتی اعظم مولانا رضا علی خان رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نو اور محدث اعظم سرکار نو اور پیر سید جماعت علی شاہ صاحب سرکار نو خاص طور تے بلایا گیا۔ اتنا مبارک ہستیاں تو پیر سید جماعت علی شاہ صاحب آپ دا حلقہ ارادت آپ دے مریدین جڑے سن اس کانفرنس دے اندر تقریباً 1.5 لاکھ مریدین موجود سن۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ تو اتنی شاندار محفل دے اندر دور دراز تو لوگ تشریف لے آئے، جلوہ گر ہوئے، تاکہ علماء کرام نے تقریریں فرمائیاں، واعظ و نصیحت فرمائی، باری حضرت پیر سید جماعت علی شاہ صاحب سرکار کو یاد ہے۔ پیر سید جماعت علی شاہ صاحب آپ نے جدو بیان فرمایا نا تو آپ دی زبان مبارک تو ایک جملہ نکل گیا کہ مسٹر جناح ولی اللہ ہے۔ ابا حوالہ گل پیا کرنا وا مفتی اعظم استقامت و کرامت اس کتاب دے وچوں جدو آپ دی زبان مبارک دے وچوں جملہ نکلیا نا کہ مسٹر جناب ولی اللہ ہے، مجمع دے اندر ایک عجیب کفیت پیدا ہو گئی، لوگاں دے وچ قہرم برپا ہو گیا کہ بابا جی سید جماعت علی شاہ صاحب نے کیسا جملہ بول دیتا وے۔ لوگاں دے اندر چمگوئیاں شروع ہو گئیاں، لوگ محفل چھوڑ کے باہر جانا شروع ہو گئے۔ اللہ اکبر کبیرہ، لوگاں دے اندر گلاں شروع ہو گئیاں کہ بابا قوم اے شیعہ نے اسماعیلی آغا خانی اسنا عاشری بہرے شیعہ نے، لہذا سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے کیسا جملہ بول دیتا ہے کیونکہ پیر سید جماعت علی شاہ صاحب آپ دے 1.5 لاکھ مریدین اس مجمع دے اندر تشریف فرما سن، یہ انہاں مریدان دے نال مقابلہ کرنا کوئی آسان بات نہیں سی۔ اللہ اکبر کبیرہ۔ تو لوگ اکٹھے ہو کے حضرت مفتی اعظم مولانا رضا علی خان سرکار کو گئے، محدث اعظم سرکار دے کول گئے، جا کے عرض کردے نے حضور مسٹر جناب ولی اللہ ہے، اے جملہ پیر سید جماعت علی شاہ صاحب سرکار نے بولیا جبکہ بابا قوم دے بارے آندا وے کہ آپ اسماعیلی آغا خانی اسنا عاشری بہرے شیعہ سن۔ تو اے لفظ آپ نے بولیا ہوئے تو لوگاں دے اندر چم گوئیاں شروع ہو گئیاں نے، لوگ محفل چھوڑ کے جان لگ پے نے۔ تو سید اعلی حضرت سنیا دا امام محمد رضا سرکار دا بیٹا اٹھیا، اللہ اکبر، محدث اعظم سرکار اٹھے، فرمایا اگر حق دی بات ہے، شریعت دی بات ہے تو فرمایا بلا خوف و خطرہ شاہ صاحب دی بارگاہ دے اندر پیش کیتا جاوے گا، انہاں دے کولوں دریافت کیتا جاوے گا۔
تو یہ دونوں بزرگ چلے مجمع دے اندر پہنچ گئے. مریداں دا خیال نہ کیتا کہ مریدین ساڈے نال لڑ بھی سکدے نے. اللہ اکبر کبیرہ. جدو یہ دونوں بزرگ پہنچے تو جا کے مفتی اعظم سرکار مولانا رضا علی خان رحمت اللہ تعالی علیہ آپ سرکار پوچھتے نے حضور میں وہ عبارت پڑھ دیتا ہوں تاکہ کسی کو یہ شک نہ ہو کہ قاری صاحب نے خود بات کی ہے. چنانچہ یہ دونوں بزرگ فوراً اسٹیج پر پہنچے اور عرض کیا کیا حضور جناح ولی اللہ ہے؟ کیا یہ آپ کی تحقیق ہے یا کسی نے آپ کے سامنے بیان کیا ہے؟ اللہ اکبر کبیرہ. پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماتے ہیں فرمایا یہ میری تحقیق نہیں بعد لوگوں نے مجھے بتایا ہے. تو مفتی اعظم سرکار اور محدث اعظم سرکار یہ دونوں بزرگ فرماتے ہیں شاہ صاحب لوگوں نے سراسر غلط آپ کو بتایا ہے. تو پیر سید جماعت علی شاہ صاحب فرماتے ہیں کیا لوگ اسی لیے محفل کو چھوڑ کر بھاگ رہے ہیں؟ اللہ اکبر کبیرہ. یہ دونوں بزرگ فرماتے ہیں کہ شاہ صاحب آپ نے اس کو کہا ہے کہ وہ ولی اللہ ہے جبکہ کسی طرح اس کا مسلمان ہونا بھی ثابت نہیں. وہ ولی اللہ کیوں کر ہو سکتا ہے؟ تو حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے ہیں مائک میرے قریب کرو. مائک حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ کے قریب کیا گیا تو آپ فرماتے ہیں سارے خطباء سارے علماء سارے حاضرین سنے مجھ سے ایک غلطی ہو گئی ہے. یہ کون فرما رہے ہیں؟ پیر سید جماعت علی شاہ صاحب سیال کوٹ کا لاڑا فرما رہا. اللہ اکبر کبیرہ. جو حق سچ والے علماء ربانی حقانی ہوتے ہیں ان سے غلطی ہو جائے وہ اپنی غلطی مان لیتے ہیں. ذرا بولیے سبحان اللہ. اس میں عزت میں فرق نہیں آتا بلکہ عزت رب رسول کی بارگاہ میں اور بڑھ جاتی ہے. تو آپ فرماتے ہیں مجھ سے ایک غلطی ہو گئی ہے کہ میں نے کہہ دیا ہے کہ مسٹر جناح ولی اللہ ہے. آپ فرماتے ہیں وہ ہرگز ولی اللہ نہیں. میں توبہ کرتا ہوں کلمہ پڑھتا ہوں آپ لوگ بھی کلمہ پڑھو توبہ استغفار کرو لا الہ الا اللہ محمد الرسول اللہ. چنانچہ جو علماء ربانی حقانی ہوتے ہیں جو اولیاء اللہ ہوتے ہیں ان کی یہ صفات ہے ان کی یہ عادات مبارک ہے وہ جہاں پر بھی ہوتے ہیں اہل سنت مذہب کی ذمہ داریاں خوب نبھاتے نظر آتے ہیں. اپنے مریدین کے دین ایمان عزت کی حفاظت کرتے ہوئے نظر آتے ہیں. تو دوستان گرامی بابا قوم آپ دی ایک کتاب تو صاحب منظر بھٹکا ہوا راہی اس دے اندر بابا جی سرکار آپ دیاں چند صفتاں موجود نے جناب دے سامنے پیش کرنا وا. نور محمد قریشی ایڈوکیٹ لکھن والا جڑا بابا قوم دے نال رہن والا سی لکھدا وے کہ بابا جی سرکار نو سور دے گوشت دے بنے ہوئے پکوڑے بڑے پسند سن. اسی تا ادب دے نال نہ لواں گے کدھر بے ادبی نہ ہو جاوے مگر
تاریخ تو منہ نہیں موڑیا جا سکتا. کیوں جی صاحب؟ تو صاحب منظر بھٹکا ہوا راہی کتاب مل جاتی ہے الحمدللہ. ناچیز دے کول موجود نہیں ہے. اس دے اندر لکھیا ہوئے کہ بابا جی سرکار سور دے خنزیر دے گوشت دے بنے ہوئے پکوڑے سینڈ میں تیار کرا کے آپ رغبت سے تناول فرماتے تھے. اس کتاب میں لکھا ہے کہ بابا جی سرکار کو وسکی کا بہت شوق تھا. اسی کتاب میں لکھا ہے کہ بابا جی سرکار اسماعیلی آغا خانی اسنا عشری شیعات پہ. تو اس کتاب سے بھی ثابت ہو گیا کہ بابا جی سرکار اسماعیلی آغا خانی اسنا عشری بہری شیعات تھے. یہ کون بیان کرنے والے ہیں؟ سنیوں کے امام محمد رضا کے بیٹے مفتی اعظم مولانا رضا علی خان رحمت اللہ تعالی علیہ. اب عزیزان محتشم توجہ فرمائیے گا. حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے تعلیم اللہ دے قرآن والی حاصل فرمائی. مصطفیٰ دے سونے فرمان والی تعلیم حاصل فرمائی. ان آپ دے والد گرامی نے آپ دی ڈیوٹی لگا دیتے مسجد دے اندر لوگاں نو نماز پڑھاو تبلیغ اسلام فرماو لوگاں نو ہدایت دا درس دیو. پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ ان آپ سرکار مرشد کامل دی تلاش وچ نکل پئے. آپ دا ایک بیلی سی تیلی یہ جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دا تو کہندا حضور فلاں مقام تے قبلہ عالم قطب زمان حضرت فقیر محمد چراہی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار تشریف لے کے آئے نے. لہذا چلو ایک اللہ دا ولی تشریف لے کے آیا وے آؤ تھانوں انہاں دی زیارت کراواں. آپ گئے جا کے دیکھیا آپ نو اپنی منظر سامنے نظر آ گئی کہ معرفت الہی دے سمندر اس فقیر محمد چراہی نے جماعت علی شاہ نو پلا چھوڑ دے. جدو فقیر محمد چراہی سرکار نے دیکھا آپ بھی خوش ہو گئے. آپ نے محبت بھری نگاہ دے نال دیکھا. پیر سید جماعت علی شاہ صاحب سرکار نے فرمایا تسی چورا شریف دے اندر آیا کر. حتیٰ کہ پیر جماعت علی شاہ صاحب سرکار نے اپنا مرید فرما لیا. ان پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار مرشد کامل دی بارگاہ دے اندر رہن لگ پے. مرشد کامل دی خدمت کر دے نے. مرشد کامل نو وضو کرا دے نے. مرشد کامل نو کھانا پیش کر دے نے. خانقاہ مبارک دے اندر مریدین دی خدمت کر دے نے. آن والیاں دی خدمت کر دے نے. ایک دن ایسا ہویا حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار حضرت فقیر محمد چراہی سرکار دے گھوڑے نو نہار سن. جدو فقیر محمد چراہی سرکار نے دیکھا آپ خوش ہو گئے. فرماندے نے اے جماعت علی شاہ گھوڑا بڑا سونا نہایا وے. پیر سید جماعت علی شاہ صاحب فرماندے نے عرض کردے نے اپنے مرشد دی بارگاہ دے
اے میرے مرشد کامل، اے میرے رہبر کامل، جماعت علی شانو گھوڑے نوانی بڑے آدھے نے، میں بڑے اچھے نوانا جدو فقیر محمد چراہی نے سنیا وے، فقیر موج چایا وے، آپ فرما دینے جماعت علی شاہ اے درام جماعت علی شاہ نو سینے دے نال لایا، معرفت الہی دے سمندر پلا چھوڑے، فرمایا جے تینوں گھوڑے نوانے آدھے نے، فقیر محمد چراہی نو ولی بنانا بڑا پسند ہے۔ اللہ اکبر کبیرہ، آپ سرکار فرماندے نے جے تینوں گھوڑے نوانے آدھے نے تو فرمایا میں فقیر محمد چراہی نو ولی بنانے بڑے آدھے نے۔ اللہ اکبر کبیرہ، ایک ہی نگاہ دے اندر ولی کامل آپ نے بنا دیتا، مادر ذات ولی تا آپ سرکار پہلے ہی سان، تو آپ سرکار نے فوری سید جماعت علی شاہ صاحب سرکار نے خرقہ خلافت عطا فرمایا، دستار بندی آپ دی فرمائی، تو فرمایا اے جماعت علی شاہ خود بھی رب کرو اور لوگاں نوں رب تبارک و تعالی دے ذکر فکر دی تلقین کرو۔ ایتھے میں انہاں ضرور آکھاں گا، عشق دی مستی دے وچ رہنا چاہیدا اے، ہر دم اللہ اللہ کہنا چاہیدا اے، جڑے کہندے نے ہر دفعہ ہر دم اللہ اللہ ہی کہنا چاہیدا وے، نبیاں دے کول جان دی کیڑی لوڑ ہے، وڑیاں ولیاں دے کول جان دی کیڑی لوڑ ہے، انہاں نوں جواب دین لگاواں، عشق دی مستی دے وچ رہنا چاہیدا اے، ہر دم اللہ اللہ کہنا چاہیدا اے، نبی نو بھول کے جیڑے رب کردے نے، نبی نو بھول کے جیڑے رب کردے نے، نبی نو بھول کے جیڑے رب کردے نے، انہاں کولوں بچ کے رہنا چاہیدا اے، ہر دم اللہ اللہ کہنا چاہیدا اے۔ فرمایا انہاں تو بچ کے رہے گا تاں ہی اپنے ایمان نو بچا سکیں گا۔ اللہ اکبر کبیرہ، عزیز دوستو، حضرت سیدنا سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار نے کیا ہی خوب فرمایا، سنا دیا ذرا بول سبحان اللہ۔ سلطان فرماندہ دل تے دفتر وحدت والا، تے دائم کرے مطالعہ، ہو ساری عمرہ پڑھدیاں گزرے، جویں جھلی دے وچ جالیا، ہو اکو اسم اللہ دا رکھی اکو اسم اللہ دا رکھی،
سبق کمالیا دوئی جہان غلام اس باہو دے جے دل وچ رب سنبھالیا اللہ اکبر کبیر، اللہ اکبر کبیر۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار شریعت پیکر سن، استقامت آپ سرکار پہاڑ سن، فیصل آباد دے نال ایک گاؤں دے اندر حضرت پیر سید جماعت علی شاہ صاحب دا ایک مبارک مرید ہوندا ہے، ذمہ دار سی چودھری سی، پر چودھری جڑا سی ذمہ دار جا کے وہابیاں دیوبندیاں دیاں محفلاں دے اندر بیٹھن لگ پیا، بحوالہ گل پہ کرنا وا مولانا بشیر صاحب کی کتاب سنی علماء کی حکایات، اس دے صفحہ نمبر 29 دے حوالہ موجود ہے، بحوالہ گل پہ کارنامہ۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار ہر سال اس اپنے مرید کوئی تشریف لے آندے سن، یہ مرید آپ دا ہر سال محفل مصطفیٰ دی محفل منعقد کردا سی۔ آپ تشریف لے آئے نا، اس ذمہ دار نے لوگاں نوں کھانا کھلایا، جدو آپ دی باری آئی دسترخوان تے تو ذمہ دار پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار نو ہاتھ دھوان واسطے پانی لے کے اگے حاضر ہویا، جدو پیر سید جماعت علی شاہ صاحب سرکار نے دیکھیا تو آپ سرکار غصے دے اندر آ گئے، جاہو جلال دے اندر آ گئے، آپ سرکار نے اس ذمہ دار چودھری نے ایک تھپڑ رسید کر چھوڑیا، اللہ اکبر کبیرہ۔ جدو تھپڑ رسید فرمایا نا تو حضرت پیر سید جماعت علی شاہ صاحب فرماندے نے، فرمایا جماعت علی شاہ سید کو جھلا نہیں، اللہ اکبر کبیرہ، فرماندے نے او ذمہ دارا، او چودھری صاحبہ، ادھر تو سید دے ہاتھ دے وچ ہاتھ بھی دے جماعت علی شاہ صاحب سرکار دے، تو ادھر تو جا کے وہابیاں دیوبندیاں غیر جڑے بد مذہب نے انہاں دیاں محفلاں دے اندر بیٹھے نہیں ہو سکدا، اللہ اکبر کبیرہ۔ جدو شاہ صاحب ناراض ہوئے نا، ناراضگی دا اظہار فرمایا تو مولانا یوسف صاحب اس ذمہ دار دے دوست سن، شاہ صاحب دے مرید سن، دونوں پیر بھائی سن، تو شاہ مولانا یوسف صاحب کہندے نے اس ذمہ دار نو دل جوئی کرن واسطے کہ شاہ صاحب دا تھپڑ لگ گیا وے، تو جس جگہ تے تھپڑ لگا وے جہنم دی اگ حرام ہو گئی ہے کہ ہن تانوں اللہ تعالی جنت عطا فرما دے گا، اللہ اکبر کبیرہ۔ ادھر مولانا یوسف صاحب پیر سید جماعت علی شاہ صاحب دی مبارک بارگاہ دے اندر عرض کردے نے، حضور مہربانی فرماؤ، مرید ہے تہاڈا، میرا پیر بھائی ہے، معافی عطا فرما دو۔ تو حضرت پیر سید جماعت علی شاہ صاحب جاہو جلال دے اندر ادھر مولانا یوسف صاحب ذمہ دار میں اشارہ کرتے ہیں کہ شاہ صاحب دے قدمی گر جا، آپ یہ بولو معافی دا طلبگار ہو، تو ذمہ دار چودھری صاحب فوری پیر سید جماعت علی شاہ صاحب دے قدمات وچ گر جاندے، اللہ اکبر کبیرہ، معافی دے طلبگار ہوئے، آندے نے حضور معافی دے دیو، آئندہ تو کسے بات مذہب دی محفل دے اندر جا کے نہیں بیٹھا گا، جڑے پیار والے نے اہل سنت و جماعت انہاں دی محفل دے اندر جا کے بیٹھا گا۔
جس ہاتھ دے نال سید جماعت علی شاہ صاحب نے تھپڑ ماریا سی ہن اسے ہاتھ دے نال اس اپنے مرید دے نال پیار فرمان لگ پیندے تھپڑیاں دین لگ پیندے نے فرماندے نے اے میرے مریدا تو ساڈا مرید بھی ہوے تے پھر جڑے نبی دے گستاخ نے اولیاء دے گستاخ نے انہاں دی محفلاں وچ بویں گل پھابدی نہیں فرمایا اج تو میرے نال وعدہ کر کہ تو ایندا انہاں دی محفلاں دے اندر نہیں بیٹھے گا وعدہ کیتا کہ میں ایندا تو بعد مذہباں دی محفل دے اندر نہیں بیٹھاں گا تو دوستانے گرامی اللہ اکبر کبیرہ مولانا بشیر صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے کہ اس واقعے تو معلوم ہویا سچا پیر ہوندا ہی ہوے جڑا ہمیشہ مریداں نو صراط مستقیم والے سیدھے راہ دی ہدایت کردا بد مذہباں تو بچاندا وے بے ادباں تو بچاندا وے گستاخاں تو بچاندا وے صراط مستقیم والے سیدھے راہ تے چلا کے جنت کے اندر داخل کرا دے اللہ اکبر کبیرہ اسی طرح گجرانوالا دے اندر اسلام آباد دے محلے دے اندر ایک اہل سنت و جماعت نے محفل منعقد کی اور شاہ صاحب دی دعوت رکھی اس دعوت دے اندر بہت سارے جید علماء کرام تشریف لے کے آئے حتیٰ کہ فقیہ اعظم حضرت مولانا ابو یوسف محمد شریف صاحب تشریف لے کے آئے حضرت مولانا قطب الدین جنگ والے تشریف لے کے آئے حضرت شیر بیشہ اہل سنت مولانا حشمت علی خان رحمت اللہ تعالی علیہ لکھنوی تشریف لے کے آئے حضرت مولانا احمد یار بہاول پوری تشریف لے کے آئے بہت سارے علماء کرام تشریف لے کے آئے آ کے تقریراں فرمان لگے تو جب سید جماعت علی شاہ صاحب آئے نا تو جڑے مخالفین اہل سنت سن انہاں دی طرفوں ایک وکیل بن کے آیا آ کے شاہ صاحب نو کہندا ہے حضور اس محلے دے اندر دوسرے مسلک دے لوگ بھی وسدے نے لہذا باطل فرقیاں دا رد نہ کیتا جائے کوئی ایسی گل نہ کیتی جاوے کہ جڑی دوسرے مسلک والے جڑے نے وہابی دیوبندی شیعہ انہاں نو ناگوار گزرے جب شاہ صاحب نے سنیا نا تو آپ سرکار جاہو جلال دے اندر آ گئے غصے دے اندر آ گئے آپ نے فرمایا سن کہ جماعت علی شاہ نو کی سمجھاوے میں کسے دا کلمہ نہیں پڑھیا میں کلمہ محمد رسول اللہ دا پڑھیا جب کلمہ میں محمد رسول اللہ دا پڑھیا ہوئے تو محمد رسول اللہ دی گل کردی کردا نظر آواں گا نظام مصطفیٰ دی گل کردا نظر آواں گا آپ فرماندے نے سن میری ماں نے میرا نام جماعت علی رکھیا آپ فرماندے نے جیڑا ہوئی علی دی جماعت او جیڑا ہوئی علی شیر خدا دی پوری جماعت وہ کفو پھر کیویں باطل فرقیاں دے سامنے اپنے سر نو جھکا سکتا آپ نے فرمایا پہلے تو میں شاید انہاں باطل فرقیاں دا رد نہ کردا مگر ہن انہاں دا رد کرنا جماعت علی شاہ تے فرض ہو گیا ہے آپ نے خود باطل فرقیاں دا رد کیتا جڑے ہور علماء کرام تشریف لے آئے سن انہاں نو بھی آکھیا سارے علماء نے رد کیتا معلوم ہویا دین حق سچ دی گل کرنا اے اولیاء کرام دا طریقہ اور سنت ہے بلکہ رب تبارک و تعالی ارشاد فرماتا ہے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر میرے رب تبارک و تعالی نے ارشاد فرمایا تم بہترین امت ہو افضل امت ہو کس وقت جب نیکی کی دعوت دو گے اور برائی سے روک دو گے معلوم ہوا جو کہتے ہیں
जिथे कोई लगा रहे, किसी ने कुछ नहीं आखना चाहिए। तू अपना संभाल, तेन दूजे नाल की आई है मकोटे मुस्लिम मालूम होया इहदा कलमे नाल ही ताल्लुक कोई। कलमा ही सानू ये दरस दे रहा, ला नहीं सारे झूठे खुदावां दा इनकार कर रहे हैं। इल्लल्लाहु मगर अल्लाह ताला एक रब सच्चे होने का इकरार कर रहे हैं। मुहम्मद रसूलुल्लाह हुजूर पाक सरकार की रिसालत की गवाही दे रहे हैं। तो दोस्ताने गिरामी इस किताब के अंदर पीर सैयद जमात अली शाह साहब फरमाते ने सफा नंबर 33 एक मजलिस के अंदर आप सरकार बैठे सन, महफिल के अंदर आप सरकार फरमाते हैं, फरमाया ऐ मेरे मुरीदों सुनो, अलीपुरी की बात को दिल के सफ़े पर लिख लो। इंसान जिद्दत पसंद है, यानी नई चीजों को पसंद करता है, नई चीजों की तरफ जल्दी मैल हो जाता है, चमक धमक पर फरमाया जल्दी फिदा हो जाता है। तो फरमाया याद रखो, मकान नया बना लो, लिबास नया खरीद लो, जूती नई खरीद लो, हत्ता के शादी भी नई कर लो, मगर सैयद जमात अली शाह साहब की एक बात याद रखना, दिल की तख्तियों पर लिख के ले जाना। फरमाते हैं मजहब नया ना बनाना, मजहब पुराना अहले सुन्नत व जमात ही रखना। ये कौन फरमा रहे हैं? हजरत पीर सैयद जमात अली शाह साहब फरमा रहे हैं। और हदीस मुबारक के अंदर आता है, हजरत अनस रज़ियल्लाहु ताला अन्हु सरकार रिवायत फरमाते हैं अन अनस क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इज़ा रअयतुम साहिब बिदअतिन फतहिरु फी वजहिही फ़इन्नल्लाह यबग़ुदु कुल्ल मुब्तदअन। हज़रत अनस रज़ियल्लाहु ताला अन्हु सरकार रिवायत फरमाते हैं कि हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया जदों किसी बद मजहब नु वेखो, दीन दे दुश्मन नु वेखो, तो फरमाया उस दे नाल नरमी दे नाल पेश नहीं आना, फरमाया तरशवाई दे नाल पेश आया। तरशवाई कहते हैं सख्ती के साथ पेश आना। तो हुजूर अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमाते हैं रब तबारक व तआला हर बद मजहब को दुश्मन जानता है, तो फरमाया जो मोमिन होता है वो भी हर बद मजहब को दुश्मन जाता है। तो पीर सैयद जमात अली शाह साहब क्योंकि सुन्नी थे, अहले सुन्नत व जमात थे, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम के साथ प्यार मोहब्बत करने वाले थे, तो इसीलिए निजाम मुस्तफा की बात करने वाले थे। आखिर में आपकी एक बात सुना के इजाजत चाहूंगा। खुद इससे किताब के अंदर मौलाना बशीर साहब सरकार की सुन्नी हिकायात किताब सफा नंबर 39 पीर जमात अली शाह साहब खुद बयान फरमाते ने। अब फरमाते ने इंडिया के अंदर मैं गया मैनू पता चलिया कि इथों का एक मौलवी साहब है जिहड़ा 11वीं दे बड़ा खिलाफ है। कहंदा वे 11वीं शरीफ दे चावल हराम ने, 11वीं शरीफ दा हलवा हराम है, 11वीं शरीफ दी खीर हराम है। गोया गौसे आजम सरकार के नाम की तरफ जेड़ी चीज मनसूब है वो हराम है। ते पूछा गया तेरे कोल की दलील है? कहंदा क्योंकि गैर दा नाम आ गया वे तो इसलिए हराम हो गया। तो उसकी बीवी जेड़ी सी ना वो खुश अकीदा सी, यानी अहले सुन्नत व जमात विचों जदों तकरीर करके घर गया ना 11वीं दी खीर नु हलवे नु चावला नु हराम कह के शिरक बिदअत कह के घर गया ते भुख बड़ी लगी सी मौलवी अब्दुल्ला नु बाबे नु
تے کہندا اے میری بیوی کی تیار ہو رہا وے اج خوشبو بڑی آ رہی ہے خیر تے بیوی کہندی ہے مولوی صاحب غوث اعظم پیراں دے پیر دستگیر روشن ضمیر کائنات دے والی و مختار آپ دی 11ویں شریف دے چاول میں تیار کیتے نے مولوی نو تے لگ گئی انہیں پیتے نے کیوں حاجی صاحب انہیں پیتے نو اگ لگ گئی انہیں کیا ہے میں ہن تقریر کر کے آ رہا ہوں کہ 11ویں دے چاول حرام نے یہ تو میرے گھر دے اندر ہی حرام کام ہو رہا اور کی بڑھے گا اللہ اکبر کبیرہ کہندا وے کہ اے تو حرام کام کیتا وے یہ غیر خدا دے نام تے منسوب ہو گیا وے تے لہذا شرک بدعت حرام کام ہو گیا وے میں تو نہیں کھاواں گا بیوی کہندی ہے کس وجہ تو یہ چاول حرام ہو گئے ہیں کہندا ہے کہ اے غیر خدا دے نام تو منسوب ہو گیا غیر خدا دا نام آ گیا بیوی بڑی سیانی سی حاجی صاحب اللہ اکبر کبیرہ بیوی اہل سنت و جماعت والا مبارک ذہن رکھن والے سی بیوی نے برقع پہن لیا اپنا سامان تیار کر لیا کہندی ہے مولوی عبداللہ صاحب آخری سلام میرا قبول کریا جے میں اپنے گھر جا رہی ہوں اپنے پیکیاں دی طرف کہندا نہ جاویں من دستا سے کیوں جا رہی ہے ہن بیوی کہندی ہے مولوی صاحب سارے لوگ چاہے میرے گھر والے نے چاہے سسرال والے نے چاہے رشتہ دار نے وہ سارے کہندے نے کہ اے مولوی عبداللہ دی بیوی ہے کوئی مینوں اے نہیں کہندا رب دا نام لے کے میرا نام نہیں لیندا جدوں رب دا نام لے کے کوئی نہیں میرا نام لیندا سارے کہندے نے اے مولوی عبداللہ دی بیوی ہے جے میں تیری بیوی ہاں تیرا نام میرے نام دے نال جڑ گیا ہے لہذا غیر خدا دا نام آ گیا ہے جب غیر خدا دا نام آ گیا تو میں تیرے تے حرام ہو گیا توجہ کرے آجے جدو مولوی صاحب نے سنیا نا جدو ہوش ٹکانے آیا کہندا جھٹ پٹ بختاں لیے مہربانی کر واپس گھر آ جا مینوں مسئلہ سمجھ آ گیا وے تو بھی حلال ہے اور چول بھی حلال نے اللہ اور دوستانے گرامی اے نجدی دیوبندی وہابی ساڈے اہل سنت و جماعت میں جڑا گمراہ کردے نے نا کہ 11ویں دا ککڑ حرام ہے 11ویں دا بکرا حرام ہے 11ویں دے چاول اورا پر حرام نے قرآن پاک دے اندر ایک آیت آندی ہے اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے جب ذبح جانور کیتا جاوے ذبح دے وقت اگر کسی غیر دا نام لیا جاوے وہ چیز حرام ہو جائے تے ایمانداری دے نال دسیا جی جدو اسی ککڑ 11ویں والے پیر دے نام دا ذبح کرنے ہاں لیلا ذبح کرنے ہاں ذبح کرتے وقت اسی غوث پاک میرا دا نام لینے ہاں یا رب تبارک و تعالی دی تسبیح پڑھنے ہاں بسم اللہ اللہ اکبر اس نجدی ملا نو میں پوچھنا وا جدو اسی ذبح کردے وقت رب تبارک و تعالی دا نام لینے ہاں پھر حرام کیویں ہو گیا رب تبارک و تعالی قرآن پاک دے اندر ارشاد فرماندا ہے او چیز کھاؤ پیو جن دے تواڈے رب دا نام لیا جاوے تے ایسے جاہل خطیباں تو رب تبارک و تعالی اپنی پناہ چ رکھے اور انہاں تو بچن دی توفیق عطا فرماوے دعا ہے رب تبارک و تعالی سانو سارے نو عمل دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین